حتی تسکنہو ارزقا طعام و تمتعہو فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم۔ موجود اور اتنے آمین دی تکلیف سارے سردار فرماؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرت شفاعت الحسین۔ اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین۔ اللہم اشرنا تحت لواء الحسین۔ اللہم اشرنا فی زمرت الحسین۔ اللہم ادخل الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین۔ جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت۔ بانی فرش عزا اور فرش عزا تے بانا لے تمام عزادار و پردیدار جتنے دعاواں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں دیاں اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر بھی سارے رل کے صلوات تلاوت فرما رہا۔ منتقم آل محمد وارث خون حسین زامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بنا الہ الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بیدہ بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جس عزادار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت فرما۔ نہایت وعدہ والاکرام بادشاہ حسین دے ماتمی عزادار سادات و غیر سادات اجازت ہے جو شہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نالین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لین دی لسٹن میں اپنا نام درج کرا تھوڑا دی نماز دا آخری سردہ اور اس اچھ میں بھی تھوڑے نال شامل بڑا ہی خبرو کر کے بھائی ابھی پڑھیا اور تُزہ بھی اپنی نماز دا کمال سردہ ادا کیتا۔ جملہ پہلا اکھاں اسے تو فیصلہ جو اتنی کہ میں نوکری کر لوں لفظ پہلے تے ذرا توجہ عطا فرماوے نام امام تو کسے بندے پوچھیا بے مالک اللہ ہے تو معصوم فرمایا بالکل ہے مجھے کیا ایسا تو نہیں ویکھیا فرمایا تھوڑے کلو نگاہ میں کو نہیں بھی تُزی توحید نو ویکھ سکتے مجھے کہ بادشاہ کوئی دلیل معصوم فرمایا ان خدائی ہونا چاہی دے کہ جن 14 سجدہ کرنے خدا کہ بادشاہ بجائے تو سانو پرانے مذہب تو ہٹایا اسی ہٹائے تو جتے جتے جھک آیا بسم اللہ اسی جھک دے گئے تو سا کیا خدا ہے صلوات پڑھ لو تاکہ ماتمی بادشاہ دے تو سا کیا خدا ہے ایسا من لیا بادشاہ کوئی دلیل مجلس کروٹ لے جائے گی اگر تسی اس سے جملے تے سارے حاضر ہوئے اور میں توانو حاضر بھی ہونا چاہی دے کیونکہ دعا دا وقت ہے بادشاہ کوئی دلیل میرے مالک بڑا ہی خوبرو جملہ ارشاد فرمایا بادشاہ فرمایا اللہ ہے کیونکہ میری دادی حجاب اللہ سمجھ آئیے ادا ہاتھ اٹھے اللہ ہے وڈا چھوٹا تیرے میرے گھر ترتیب ہے میں ملک دے ہر ممبر تے آکیا کہ ساڑھے گھر دے وچ ہوندی کہ وہ وڈا ہے وہ چھوٹا ہے وہ دادا ہے وہ پوترا ہے نانا ہے وہ نواس ہے پوری کنات جتنے بھی گھر ہیں ہر گھر ترتیب ہے ایک کو گھر تطہیر آلے آندہ جس ویڑے دے قانون دا نہیں پتہ لگا بے اس گھر دے وچ نکا کیڑا ہے اس گھر وچ وڈا کیڑا ہے اس ویڑے دے وچ بظاہر ایک ساریاں تو وڈا سید ہے جس نو مصطفیٰ دین ایک عزتدار بی بی ہے جس نو سیدہ دین وہ بی بی جدو اس مصطفیٰ سید دے سامنے جاندی ہے نہ تے آدھی ہے بسم اللہ تو میرا بابا ہے سر جھکا کے آدھے نہیں تو میری ماں ہے انہوں سمجھ آئی کہ ہاتھ ہوتا اٹھ گیا ہے مجلس مکمل ہو تو میرا بابا ہے تو میری
مائے میں سیدہ دے 3-4 لقب پڑھ دا باوچ اور ان لقب دے بعد ہی ماحول بکھریا اکٹھا ہو جاوے تو میں صاحب دا جملہ پڑھ دوں پہلا لقب پڑھ دا بی بی دا پہلا لقب ہے میری مخدومہ دا وہ سارے حیران ہو جاؤ گے لیکن لقب بطول دا اس تو پہلے جملہ کھا جدو ملکۃ العرب دا بھائی عباس جی بھائی ظفر جی آخری وقت قریب آنا تو نبیاں دے سلطان کول موجود آن تو ملکۃ العرب آکیا کہ سردار میں تجار رہی ہاں تو میری بطول تھوڑے حوالے تو پیمبر آکیا کہ میں تھوڑا ممنون بھی ہاں اور نال پچھدا بھی ہاں تسی میرے تے خفاتے نو کیونکہ سونا چاندی ہر شے لٹا کے شب ابی طالب ایک درختان دے پتے کھا کے تو سا وقت بسر کیتا ہے تو مصطفیٰ تے ناراض تے نہیں تے بلا تشبیح بی بی تکیہ دی ٹیک لے کے اٹھے تے سجا ہاتھ ہودے بدھایا جی دے بطولان سیدہ الیہ دھینو قریب بلا کے سجا ہاتھ دھی دے سر تے رکھ کے کبالت مصطفیٰ بدھا کے کیا میرا سردار تیرے ویڑے جا کے سونا چاندی ہر شے لٹا کے فاقے کٹ کے تیرا دین پال کے خالی ہاتھ جانا اور بات ہے بنائے لا الہ دی ماں بن جانا اور بات ہے بنائے لا الہ دی ہن تیار ہو ہن سارے تیار ہن سارے تیار ہو ہن بی بی دا لقب پڑھ دا پہلا لقب ہے حسین دی ماں دا زجاجۃ الوحی زجاجۃ الوحی یعنی وحی کا چراغ میں شیعہ روایت نہ پہ پڑھتا بہن شیعہ روایت نہ پہ پڑھتا میں سنی روایت پہ پڑھتا اہل سنت آدھن کہ جدو وحی ہوندی آئی تے وحی آکے جبرائیل سنیندیان مصطفیٰ نو مصطفیٰ سنیندیان علی نو تے علی ویڑے چاہ کے سنیندیان بطول نو تے وقت بندائی قرآن کتنے بندے حاضر ہو کتنے بندے تھک گئے ہو نہ جاندہ وہ دن کہ ایک دن وہی آئی مصطفیٰ علی نو سنائی علی ویڑج قدم رکھیا جو سیدہ نو سناوا گردن مڑ گئی تے رمان لگے گا حاضر ہو تو پھر اپنے حاضر ہونے دا ثبوت دینا علی ویڑج جلدی نال داخل ہوئے جو میں بطول نو سناوا تے علی دی حیرانگی دی حد مو گئی بطول پہلے ہی وہی فضا نہیں سنے دی ہے بھائی میرا نباس بطول پہلے ہی وہی فضن پہ سنیں دے تے کول آکے علی بادشاہ پوچھیا بھئی وہی آئی ہونے جان دیتے آن اگر پوچھنا تو میں تو ان کی میں سنا سکا پوچھیا تے اس سے واسطے نے وہی آئی ہونے میں ویڑے دے وچ قدم صفدر برا ہون رکھے میں تو ان سنائی نہیں تُسی پہلے بیان پہ کر دے ہو ام الکتاب مرشد زادی اگاں ود کے حیاء دا سر وجہ اللہ دے سامنے جھکا کے فرمایا محمد دی وہی پنچاون علی دا ایک نا علی ہے میریاں دو وہیاں نے ایک دا نا حسن ہے دوے دا نا حسین ہے میں پہلا لقب بسم اللہ پہلا لقب پڑھیا زجاجۃ الوحی میں سیدہ دا دوسرا لقب پڑھ دا بی بی دا لقب نہ ہوئے میں حوالہ نہ دے سکا میں تیرا مجرم اگر تو سن کے تائید نہ کرے اپنے اپنے مقصوم دی بات ہے دوجا لقب بطول دا کلمات طیبہ جتنے بولے ہو شکریہ جنہیں نہیں بولے دھکے نلتداد نہیں لینے کلمات طیبہ کلمات طیبہ پہلا لقب زجاجۃ الوحی دوجا لقب پڑھدا پیا کلمات طیبہ سیدہ دائے لقب اس لقب تے ممکن نہیں بھئی یہ سارے سردار بادشاہ دی ریت بادشاہ دے ماتمی اپنی کلائی بلند کر کے مالک تو خیرات وصول نہ کلن کلمات طیبہ زجاجۃ الوحی کلمات طیبہ محمد دی دھی دا لقب روح لا الہ جتنے بندے آدھے ہاتھ چی گئے میں جناب واسطے دعا پہ کردہ اور جڑا بندہ اجے تک بول نہیں سکیا میں بہو وڈی دلیل سے جملے تے مرزا صاحبان پہ دینا ہو بابا حد مو گئی ما روے لا الہ ہے تانتا حسین بنا لا الہ ما روے لا الہ ہے تانتا حسین بنائے لا الہ ہے بیبلی دا مخدومہ دا سیدزادی دا گلہ لقب پڑھ دے عقیلۃ الرسلہ مہربانی سرکار عقیلۃ الرسلہ میں ترجمہ کردہ وداد ضرور دیوے
اکیلت الرسلہ بخاری دی علی دی اکیلت الرسلہ کرا ترجمہ دعا کرسن میرے بزرگ اکیلت الرسلہ رسالت دی عقل دا نام بطول ہے جس بندے نو سمجھ نہیں آئی ہو دے کل میں کاسا لے کے داد منگن نہیں آونا اکیلت الرسلہ چلو اس سے جملے تے چل یار دادا لبی اپنا کوٹا پورا کریے اکیلت الرسلہ رسالت دی عقل دا نام بطولے اس سے لقب کتنے مناظرے بندنے تسی آپ ترجمہ سن کے تے میرے نال تائید فرما دے ویجے اکیلت الرسلہ رسالت دی عقل دا نام بطولے یاریوں تے وجہ 1450 سال ہو گئے انہاں بندیاں دے گالے چ اللہ لعنت دا توق پایا ہے تے آج تک لایا ہی نہیں جنہ رسول دی عقل تے شک کیتا رسول دی عقل دا نام بطول ہے رسالت دی عقل دا نام بطول ہے رسالت دی مہربانی سرکار بندیاں دینوں نہیں مندے تو دھکے نل منواؤں او بابا ایک قوم تیڈی عقیدت علی ہے بھئی تے سائیاں دیاں سواریاں نہ بن گئی جڑے سواریاں نو من جاون او صحابیاں نہ کیوں نہیں من دے الزام ہے تہمت ہے بہتان ہے اسی من دے ہاں کسی دا پتر ہاں کسی دا بھران علاقے دے مومن میرے نظرہ دے سامنے بادشاہ دے ماتمی موجود نے صدات غیر صدات والے تو ایک دا بھی آکھے تو بہتر اللہ کرن واسطے تیار ہاں لیکن ایک کہہ بھی نندہ مزاج ذرا کھوجیاں آلہ اے اکھاں نوٹ کے نہیں من دے اکھاں کھول کے من دے تو جن جن منوا انہوں منن واسطے تیار ہاں انہاں ترلا میں کرساں پر ساڑی پہلی تے آخری شرط تو جن جن منواؤ دی جتی چوم کے اپنی پاگ تے رکھن واسطے تیار ہاں دوں کے تروں کیمریاں دے سامنے سپیکر تے کھلو کے پیاداں پر ایک قوم صحابی صرف اسے نو من دیئے جدے تے کم از کم تیرے نبی دی دھی راضی ہے جن میری شرط منظور ہے انہا حد ضرور بلند ہو سی یہ قوم فقط صحابی ایک قوم صحابی فقط اس سے نو من دیئے جن دیتے کم از کم تیرے نبی دی دھی راضی ہو جنہوں اچھا وہ دن دیتے سیدہ راضی ہوئے ساڑھے نزدیک و رضی اللہ نہیں ہوندہ علیہ السلام ہوندہ بولا تو ان سے عطا فرماوے رضی اللہ نہیں ہوندہ علیہ السلام ہوندہ ہے اور اس بویدہ عجیب قانون ہے حویلی دے اندر جڑے سردار راندے نا سردار راندے ذاکر ہے کہ جملہ تینو یار یاد کرایا ہے مدینے والے نیت ویندن نہیں ویندے جملہ یہ میں تبدیل کر کے پیادہ بے سبویدہ عجیب قانون ہے سبویتے جے کو نوکر بن کے آوے انہوں نانا بنا لیندن تے جے کوئی نانا بنا آوے انہوں نوکر بھی نہیں رکھ دے بیدار تے ہوئی گئے ہو میرا خیال سارے اگر کوئی نوکر بن کے آوے انہوں نانا بنا لیندے تے جے کوئی نانا بنا آوے چل یار ادھے جملے دے وچ ایک صحابی پڑھنا چھوٹے گھر دا بندہ نائی تو ایسان تھوڑی جی مجلس پڑھوں تھوڑی جی اچھا چھوٹے گھر دا بندہ نائی وڈے گھر دا بندہ آئی خلیج فارس ریاست دے بادشاہ دا کلوتا وارث آئی اور زندگی دا تینو اندازہ لگ جا سی بینان دی عمر کتنی آئی کہ حضرت عیسیٰ دے حواریاں چوائی میں نام نہیں چاہیا تجھے پہنچے بیٹھے ہو میں کوشش کردہ مزید آسان کرا تاکہ بال بھی سمجھن تورات انجیل زبور اترے اسمانی کتاباں اس پڑیاں ہان مریم دے پتر کول تے قرآن پڑیا ہائی بطول دے بابے کول اور اندازہ تے لگ گیا اسی میں کتنی زیادہ اس دی زندگی آئی تے ہر پادری دی بغیر تنخواہ تو نوکری کردہ آیا ہاں ایک جملہ میں آکھاں تے میرا مقصد حل ہوندہ ہے تے میں اگے جاواں تمہید وقت ضائع نہ کرا وقت نہ بنجاواں اتھائی جملہ کا فضہ تے دے ور صرف اتنا فرق ہے کہ فضہ تخت جتی رکھی آئی سلمان تخت نو جتی ماری ہے سمجھ آوے تو حد ضرور بلند کرتا سمجھ آوے تو حد ضرور بلند کرنا رلدہ مہربانی جناب
رلدہ لڑ سب رلدہ پہنچیا یسرب، وکدہ داڑھی چٹی، کمر جھکی ہوئی، 600 تو زیادہ زندگی، محمد دے سامنے سیر علی پگ لائی، میں قریب آگے اسے پگ نو جھولی بنایا، جھولی بنا کے آکے اس تو ہاشم دا وارث ہے، تو مطلب دا وارث ہے، تو ابو طالب دا وارث ہے، نبیان دی دستار دا وارث ہے، عزت دا وارث ہے، نا نظر آمن آلے دی تو حجت ہے، میں تیرے ظہور تو پہلے دا تین ودا لبدا، اے میری پگ بنی ہوئی یہ جھولی میں نو قیمت دے۔ اچھا جملہ محسوس کرنا تعلق رکھ دے، رولے نہ نہیں رکھ دا، محسوس ضرور کرنا۔ مصطفیٰ تطہیر علی برتن دے ویل کوثر مزار پانی ہتھا تے چاہ کے فرمایا اجرت بادر دینا پہلے تو ہاتھ ودھا محمد تیرے ہاتھ دعاوے۔ صدقے جاواں صدقے جاواں صدقے جاواں، اس ہاتھ ودھائے محمد دعائے، برتن تطہیر دے، برتن تطہیر دے، برتن تطہیر دے۔ میں ذمہ داری نہ لے کے روایت پڑھنا چاہ، اگر تجھے قیمت دے ہو چاہ صاحب جی کی روایت بھائی بس جی پڑھنا چاہ۔ روایت اتنی خوب روئے کہ جناب فضہ جس دے صفدر بھرا راویان، جناب فضہ دن ساڑھے گھارے جو برتن ڈھوے نا، برتن ڈھوے یا ٹوٹ دے تے جے سٹیل دا ہوئے تے 6 واری ٹن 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 کر دے۔ جناب فضہ راویان ہوا دن بطول دے ویڑے چگل کسے کنیز کو برتن زمین تے ڈھوے آتے ٹن ٹن نہیں کردہ بلکہ اللہ دے قرآن دیا ایتا پڑھنا۔ پتہ نہیں کنو سمجھ آئیے تھا کنے سر تو گل لگ گئی ہے، بطول دے ویڑے دے ویڑے اجاز برا اگر برتن زمین تے ڈھوے آ تے اللہ دا قرآن پڑھ دا، سن دے پیو سارے سردار، اللہ دا قرآن پڑھ دا، انہا برتنہ دے وچو لکمہ تروڑ کے آکے انہیں منہ کھول، اس منہ کھولیا، نبی لکمہ رکھیا، چٹی داڑی تے ہنجو تر تر کے وقت چولے تے ڈھان لگ پہ تے پیرہ تے ہاتھ لا کے پہ دے ویڑا قائم روی تے سلامت روی، اتنی تے میں مزدوری نہیں کیتی جتنی اجرت پہ دینا ہے، اتنی تے میں مزدوری نہیں کیتی شوکت برا جتنی اجرت پہ دینا ہے۔ محمد فرمایا میزبانی ساڑھا حق بڑھ دے، تیرا جے تائیں اجر تے باقی ہے، تیرے رولن دا اجر ہے تھوڑی ہے جو میں تین ہاتھ نال لکمہ کواما، بادشاہ کیڑا اجر ہے؟ فرمایا آدمہ صحابی نالان، مدینے علی نالان، نوکر نالان، سارے دے سارے پچھوان، اگو اگو نبیان نال نال حیدران نال نالو بڑھڑا نوکر آئی، اجے تائیں میں نام نہیں تلاوت کیتا ہون نام چاہواں، آخر تائیں تائید کریا ہے کبو تے آکے نبی روک گئے تے ساریانو جٹھا تے واتو دا بڑھڑے آلے پاسے دیکھ کے نبیوں دی چٹی داڑی تے بوسہ دے کے آکیا سلمان محمدی تو اس قابل ہو گیا ہے، تیرا اجر رلن دا اس دروازے تے جھاڑو دیندہ رہے آکھا۔ ممبر اچھی جاتا لگا ہویا کامران جی، ممبر اچھی جاتا لگا ہویا، سارے ان میں نظر ہوندہ پیا، اس وقت کے کیتا سارے ویدے پیام دوویں ہاتھ زمین تے رکھے، سر دروازہ بطول تے رکھیا، پتہ نہیں 5 بندے سمرسو 7 بندے سمرسو یا سارا پنڈال سمرسی، سلمان ایڈا وڈا عبادت گزار آئی، ایڈا وڈا عبادت گزار آئی، جیڑا واجب نماز نبی دے پیچھے پڑھدا ہائی، سجدہ شکر بطول دے بوے تے کردہ، سجدہ شکر بطول دے بوے تے کردہ، ہون تن صحابی دا عقیدہ دسا، بندے کیا دھمی کتھے آئیں، اور دا کیا دروازہ بطول تے، جملہ وہ بندہ سنے جڑا چاندہ ہے میں اللہ دی عدالت بطول دے مقدمے چ گواہی دے طور تے باوی پیش ہوں، وہ بندہ قبر دی جملہ سنے کن دھر کے سنے، صبح کتھے آئیں، عربی پوچھیا اجمی تو، صبح کتھے آئیں، دروازہ بطول تے، اچھا دوپاری کتھے آئیں، دروازہ بطول تے، شامی کتھے آئیں، دروازہ بطول تے، اتھائیوں نے آدھا ڈیوٹی ڈو اتھائی ہیں، اتھائی رانا، اور زکیہ 10 وقت جڑی بطول دے بوے دی لکڑی لگی ہوئی ہے، او لکڑی کیڑی ہے،
کمبر والے پٹکے چ ہاتھ پا کے زور ولایت نال کمبر سدھی کر کے عربی نو ایتھوں نپ کے تے موڈا ہلا کے پیا دے عربیہ دوبارہ جرت نہ کری سوال کرن دی میں محمد دی سچی دھی دے دروازے تے متھا رکھن جانا جھاتیاں مارن نہیں جانا میں بطول دے بوبے تے بسم اللہ کا متھا رکھن جانا جھاتیاں مارن نہیں جاندہ تیرے گھر جاون دا وقت آئی تو گیا اس واسطے نے جو تین پتہ ہے بے بطول دا جنازہ چیکا ہاتھ بات بندے بالکل تھوڑے موئی نہیں قاظم لکھوری موئی نہیں ماری گئی بطول دی مقتل دا سوال ہوئے خدا دی قسم مقتل سیدہ دی اتنی وسیع کہ ایران عراق دے اگر تو دی سفر کرو نا تو توانو ایران دے ویچ اے جاوہ لبسن بھئی ایک قبرے تے 40 سید زادیاں مدفن ایویں صاحب برا شوکت صفدر جی بخاری صاحب اے تے سمجھ آؤں دے علی مرزا صاحبان کے ایک قبرے چ رج صاحب 40 سید زادیاں پرے سمجھ تو بارے بے ایک میت وستے علی 40 قبرہ کیوں بڑھا توڑے ہائے کرن تو صدقے بھائی توڑے سمجھن تو صدقے بھائی توڑے کرلاوڑ تو صدقے قریب تسی ہو جاؤ تو میں دو گلاں تو دو وین کراں میرے بعد ازائی دنیا دا وڈا نہ بیٹھے بھائی جازو رہیو وین پڑسن تسی روندے ویسو گھران تائی عمل پہ دسنا جڑا بندہ چاند ہے جو قبر دی پہلی رات میں بے وارث نہ ہوا میری سراندی علی کھلوتا ہوئے وہی دے خرسانی آدھن ہوئے کمل کرے بندے پوچھیا نماز شب دی تاکید فرمایا نہیں پڑھن اللہ کوئی ہوئے بطول دے دکھاں تے اچھے وین کرو جوان روندہ ہویا سامنے آیا اور کہا قبلہ کیڑی وجہ ہے جو بطول دے دکھ سن کے اچھے وین کریے او بہو رننے تے رو کے انہا فرمایا ایو بطولے جی دی وجہ تو امیر علی پہلا غریب ہے ایو بطولے میں جملہ سمجھا کے آدھا مجلس سے بندے سیف ہر طرح دے ہوندے کچھ بندے حیدری جلدی رو پوندے کچھ بندے دیر نل روندے کچھ بندے روایت تے روندے کچھ بندے وینچ روندے کچھ بندے چہرے تے ماتم کر کے روندے کچھ بندے اٹھ کے روندے وقت ایام ازاج ویکھن نو لبدا ہے کہ جدوں برآمدگیاں ہوندیاں بندے اتنا ماتم کر دین جو مجلس دے وچ غش کھا جاندے اس لفظ دے مصائب سارا بند ہے جے تو حاضر ہے بطول دا تابوت آدھ رات لے چاون لگیا 7 واری خیبر شکن علی غش کھا گیا بہو وڈے او بندہ جندے موہ چو ہائے نہیں نکلی اوہ دھیاں تلیاں مل دیاں ہان تے علی اٹھ دا پتر موہ تے پانی سٹ دے آن تے علی اٹھ دا تابوت تے ہاتھ مار کے آدھائی آج دعا پیا کرنا انشاءاللہ تیرا بھی کوئی بھیرا ہوندہ میں تے پابندیاں کھا گئیاں جڑا پچھ دا انہا وطن تے بطول کیویں ماری ہے گریہ بلند کر لئی بھائی گریہ بلند کر لئی گریہ بلند کر لئی اللہ مان لکھوری جناب 1000 دفعہ من وجہ یاد ہے آج تین یاد ہے 16 بار دا سجدہ گزارا میں کربل دے والی دے دروازے دا ساڑی پہلی چٹڑی زواری آئی پہلی زواری دے وقت اسی 13 رجب ونج کرنی آئی نجف اشرف اسی کربلا تو ہو کے آئے بڑے زوار خوشن جشن علی کپڑے پاک کے سارے ہری زری پاک دے بیر داخل ہوئے میں مفاتی الجنان چاہی میں زیارت پڑھ دا زوار نال کھلوتے آنا پہلا جملہ تے جشن علی دھڑے چیکا نکل گئیاں مخلوق دیاں لکھیا یا سلام علیکہ یا اول المظلوم او پہلا مظلوم تیرے تے سلام ہوئے شیخ سند زندہ مرتحد موجود نے نجف اشرف میں طالب علم رلا کے ملن گیا جڑے اتھو دے مقامی زبان جان دیا محلاتی زبان میں کہ طالب علم روزہ خان پاکستانی چوائے علی فاتح خیبر ہے علی فاتح احد علی فاتح بدر و حنین علی اور پہلا مظلوم کی میں انہاں فرمایا ان وقت کو میرے نال وعدہ کرے جدو علی دے دکھ پڑے یا بطول دے درد ضرور مومنت پہنچاوے انہاں کیا 19 رمضان آئی ضرب لگی یا یلینو
پترا چایا ہتھاں تے جبریل پڑیا نوحہ مسجد دے دروازے ایک دوجے نال ٹکرائے دھیاں کھولے وال تے ترے وری علی امیرہ کیا حسن میں غریباں حسن میں غریباں حسن میں غریباں پتر جلدی دے نال چولے نال چہرے تو رد صاف کیتی بابا غریب نہ صدا تیرا حسن رنگا پترے بابا غریب نہ صدا تیرا حسین رنگا پترے بابا غریب نہ صدا تیرا غازی رنگا پترے بابا پہلے چوک دے وچوں تیرے شیعہ تیرا قاتل نپ لے ہے علی آدھے میں وقت بھی غریباں حسن آدھے بابا ضرب دا دردی علی آدھے ضرب دا درد نہیں حسن میرے جگر چ دردی آدھے میں ایڈا غریبا میں جنت روسا میں معاشر روسا میں نور دے تقت روسا اوے حسن میں ایڈا وڈا غریبا میرے ویدیاں عرب دے کمی میری بطول نو مار دے رہے علی آدھے میں چھڑا نہیں سکیا اوے پاسے تے ہاتھ رکھ کے آدھی آئی آج میرا حسن ماتم کر لو ماتم کر لو او آج میرا حسن جوان ہوندہ آج میرا حسین جوان میں تیری دعا دینا اللہ تین مدینے لے جاوے میں تین دعا کردہ اللہ تین مدینے لے جاوے اور جا کے تو اکھی نل ویکھے پیو دی قبر تے 2 لکھ دا ایک فانوس ہے تے دھی دی قبر دھوپتے ظفر برا دھی دی قبر کامران احسان جی وہ دھوپتے ایرانی ذاکر دا ایک سلام پڑھنا میں ملک دے ہر ممبر تے پڑھے ہیں خطیبہ بھی پھر سنو دھورا ہے میں پڑھ دینا ایرانی ذاکر کیا جنت البقی اسی جالی تو پچھے وانے کے کھلو جانے ہیں ایرانی مار کھا کے بھی جالی ٹپ کے تے گاں لگے ویندے انہوں نے مار دے رہا نس جاندے ایرانی ذاکر گیا جنت البقی زیارت واسطے یا بندہ چہرہ کردہ ہے زیارت واسطے یا بندہ انگلی کردہ ہے جنت البقی جا کے پہلے تے لبدہ رہا ہے آدھے میں نو قبر نہیں لبی او دے بعد آستین دے بٹن کھولے دو میں ہاتھ سر تے رکھے سے تے رو رو کے پیادے السلام علیکے تربت گم شدہ جندی ہائے نہیں نکلی او دا اپنا مقدر ہے تے بات او دے ڈٹھاس جدے سونا روزہ ہا سونے روزے الویک کے پیادے اللہ دا نبی میں ایرانی چوآیا میں تیری دھی دا زواران تے میں بطول دی قبر نہیں لب دی اللہ دا نبی تینو ایک گل یاد کراما تیرا ایک پترائی جندہ نا رضا ہائی او ایک تو ٹور کے ایران ساڑا مہمان بنیا ہا میں تین وکھاما اسی تیرے رضا دا روزہ کیڑا سونا بنایا ہے جڑے مشہد دے زوار بیٹھے ہو ایرانی ٹکرا مار کے آدھے کی ہو پوندا جے تیری دھی ایران آ جاندی اوے اسی دھیاں دے زیور ویچ کے تیری بطول دا سونا محل بڑھا بھی گیا او لوگ آندے اللہ مالا کرلا کے بھائی شان عزادار دی کرلا کے رونا زندگی دا آخری ویلا کریم حسنین جاؤ نانے دی قبر تے میری شفا دی دعا منگاؤ دو میں بھرا نانے دی قبر تے آئے لکھوری آکاں حسن سراندی حسین پواندی امیر گلاں امیران لیاں غریب گلاں معصوم دل جن دی دعا قبول نہ ہوندی ہوئے او اللہ نو حسنین دی دعا دا واسطہ دے وے شام علیاں وال کھول کے قبول کر لے دیاں جڑی نہ قبول ہوندی ہوئی انہاں دی دعا دا صدقہ منگی حسن دی پوری دعا پڑھدا کوئی نہیں میں تاں وچلے جملے چھوڑ دیتے نا حسن امامہ لا کے قبر تے رکھیا نلین پچھو لا کے قبر نل ہاتھ رکھ کے پہلا جملہ حسن آکھیا نانا میں حسن امیرہ قبر حلیے جواب نہیں آیا اگلا وین کر کے آدھے نانا تو آکھے میں امیرہ نانا لوگ نہیں مندے جواب نہیں آیا ٹکر قبر تے مار کے آدھے نانا میری ماں بیمارے قبر حلیے پر جواب نہیں آیا اے جملے حسن دی دعا دا جندے تے نمازیاں دی وکری ہائے نکل دی قبر تے ہاتھ رکھ کے آدھے نانا 75 دے ہو گئے
میری ماں واجب نماز تکبیر ہاتھ نہ لا دی واہ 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 تیری نیتی ہوئی نماز تو صدقہ بخاری سب لکوری آقا میری ماں واجب نماز تکبیر ہاتھ نہ لا دیے ہل دی رہی قبر جی لکوری آقا جواب نہ آیا کنڈ پچھے کون آئی غربت دا بادشاہ حسین نکا دے ہاتھ چایا اینڈ کر کے موڑے ترکیا جیڑی حسین گل کیتی ہے تھونے سارے انو یاد ہے اے نبالا نو یاد ہے پردے دارہ نے یاد ہے جب میری زبانی سن کے ماتم کر نہیں حسین اتھے ہاتھ رکھیا حسن موڑ کے ڈٹھا شبیر نکے نکے ہاتھ جوڑے ایتھے ہنجو تردے پیانا حقل مار کے آدھے پچھے ہٹ جا تو امیرانو منگن دوال نہیں آدھا آدھے ہٹ جا غریب جانے غریب دنانا تیری ہائے نکلیے حسن پچھے ڈیے حسین قبر نوحان اللہ پہلا وین کر کے آدھے او امیر ای لکیں داری میں غریب بھی دسنا کان دھر کے میری گل سوڑا بیمار نہیں اما زخمی بڑے جگرے دا مالک یو بندہ جندے کل آخری پرسے لے ہاتھ آئی تیو دا سینے تے نہیں آیا آدھے بیمار نہیں اما زخمی تیری ہائے نکلیے حسین قبر نوحان اللہ ہے ملک دے ممبران تے زوین تے مکیاں میرے حصے دیا مجلسہ قبر نوحان اللہ کے آدھے نانا ایک گل یاد کراواں آدھے نانا عید دے آئی جنت دے کپڑے پاکے تیرے موڑیاں دے چڑے واللیل دیا ظلفاں ساڑیاں مہاراں بڑیاں تسی گلیاں دے ویرے ڈور پئے ہر چوک دے بندے تیرے ہاتھ چم دے آنا اسی پوچھ دے آئے ہاتھ کیوں چم دے نا تم وعدہ ہیں بلال مدینہ ساڑے تے اسی سردار آئے آدھے آج پوچھنا آیا جے مدینہ ساڑے اللہ دے نا تے اتنا ڈسا کیوں مارے آئے ہوئے نا مسلمانا ہو ساڑی مانو بھارے ویچ آکے ہو نو اٹھ سکتی دی شادی دی مرشد دی لکوری آقا بڑھائیے تسا کربلا بڑھائیے تسا کربلا لکوری تصور ہزار دفعہ کا آدھے نانا جے مدینہ ساڑھے اللہ دینا تے اتنا ڈسا کیوں مارے آئے ہوئے نا مسلمانا ساڑی مانو گھارے ویچ آکے اللہ مان بھائی تھکے تجھے کوئی نہیں تجھے ثابت کر دیتا ہے ورنہ بہن رو بیٹھے آؤ میں تے سمجھی آج تھک گئے ہو سو میرے بعد بھی بھائی بہن پڑھ سنتے رو سو میں بطول دے دکھان دی سطر وکری کر کے تیرے حوالے کرا ترے جماعتیوں سانی بھائی عبادی بھائی ظفر دھندان دے موسم چاہیے بندے سوال کر دے آنے جو دھیاں بھیڑا نال لے کے ایک قوم دھندان دے میرے بسترے چھوڑ کے مٹیاں تے بے کے کیوں ودی رون دیئے او یار اس قوم نو درد کھا گیا ہے اس قوم دھیاں بھیڑا تے بالان بھی پتہ ہے چٹے دھیاڑے مدینے دے شہر دھیاں تے پتران دے سامنے ڈھٹھا بلدہ تاک ہو بطول یوتے جھان کاکتے پئی ہاتھ نہ پلو بھائی صدائے ماتم بلند کرواما چاہیا وین سنبھال کے پڑھا بولو میرے نال بولو بے میرے نال جتنی میں آکھو جی میں آکھو لک لک واری اس قوم دے بچیان بھی پتے انہ دیاں دھیاں بھینن بھی پتے بستریاں جے اس واسطے نن بیٹھیاں دھیاں دے سامنے ہویا کیا ہے ڈھٹھا بلدہ تاک بطول یوتے
جھن خاک تے پئی رکھیا ہے سید معافی دی بھی ہے ہویا کیا ہے رہے لگ دے لوگ ہو تڑپ دی رہی دکھی حسن حسین ندیم آئے ہویا کیا ہے آنکھیں فضانو آئیو بھج دی وانج میرے پیونو دے اطلاع سارے کرو رل کے ماتم پر ستر سمجھے آدھیے علمن کے قبر چو باہر نکل کے وے تیرے امتی مینو قتل کریں دے او مینو بابا یان چھڑا آواز اندے میریاں دھیاں ڈر گئیاں بڑھائیے تسا کربلا بڑھائیے تسا کربلا یا حسین یا حسین پڑھا چاہی سان روایت بولو میرے نال پڑھا چاہ روایت ہر کوئی تیاری کرے ماتم دی جوانوں جڑے حسین دے ماتمی ہو حسین دی ماں دے غم تے نہ کرسے تے کدوں کرسے آدھے نانا بی بی میں نے طاقت دے بھی جو میں نے وین سمجھا لوا نانا تیری قبر دی مٹی نہیں سکی مسلمان ساڑے بوئے تے آگ لے کے آگئے اے نہ دکل باب کیتی اے نہ کیا علی باہر بھیر ساڑی ماں کے قرآن کٹھا ودا کر دے آدھے نانا اے نہ کوئی حیائی نہ کیتا تطہیر علی دروازے نو اے نہ حسد کے آگ لائی آدھے نانا غربت دی گل ایوے بارو 70 بدماش بوئے نو دھکے دین دے رہے اندرو کلی میری ماں موڑے دے نال دروازہ ڈک دی رہی آدھی رہی ہو کچھ حیاء کرو اندر میریاں دھیاں او کچھ حیاء کرو اندر میری حال ہوئے سر تے ماتمالا ہاتھ رکھ لیں بھائی سر تے ہاتھ رکھ لیں ماتمالا آدھے نانا ایک بندے بلدے ہوئے دروازے نو پیر دی ٹھوکر ماری آدھے نانا بلدہ ہویا تاک میری ماں تے آیا تلے میری ماں اتے بلدہ ہویا تاک روایت میں سمجھا کے پڑھ دا گالج کپڑے ہاتھ بدھی کھلوتا روایت میری نہیں درجات بلندون شہید حق سیدہ سرکار علامہ ناصر عباس دے پھر دی آواز بدھاوے میں وین کرا رجوئے میں پڑھدا پیا ہائی میری ذاکری دا آغاز آئی پچھے بیٹھے آن پچھو اٹھ کے علامہ صاحب سے جملے تے میرے قبیل دے ہاتھ پایا آدن غلام باز رب جانے کتنی زندگی ہے میری طرف ہو جدو بطول دے مسائے پڑے شیعہ کھلوتیاں بیٹھے آگے ہاتھ بنے انہوں کوشیاں ماں دے دو دوا سی مردے مر جوے آئے بطول دے قتل تے سمجھوتا نہ کرے آئے اللہ ماں دین تھلے بطول آئی اتے بلدہ ہویا تاک آئی اتو 70 بدماش نج نج کے لگ داریا او تھلے تڑپ دی رہی اکل مار کے آدیا یو یا علی او کن ڈر گئی ہیں جلدی تروٹ پسلیاں گئیا ہن ماتم کرو اور میں اجڑی دیا میرا موسن قطع یا حسین یا حسین یا حسین پڑھا چا دی ماتمی وین ہے اجازت دی ماتمی دا پڑھا چا ماتمی وین حسین اب دے نانا نانا ہر درد میں نے بھول ویسی نانا اے درد دے جیڑا میں نے خنجر دے ہیٹ بھی نہیں بھولنا آدھے نانا مدینے دے ایک بندے شام دے بندے الخط لکھے ہے آدھے لکھ لکھ مبارک ہوئی جیڑی بی بی دے بوئے تے رسول رکدہ ہا رسول دے بعد دے درنل میں کیا کیتا کمینہ حسد کے لکھ دا پی آئے آدھے چٹے دھیاڑے میں فوج نہ رلا کے کڑا کم کیتا لکڑیاں مگائیاں در بطول دے ہائے ہائے پائلوٹ قرآن دے نزول دے جت رسول رک دہاؤ در میں ساڑیا والحسن دی مانو تازیاں نہ ماریا رو کے ہاتھ جوڑیں دی رہی یا حسین رو کے ہاتھ جوڑیں دی
دی رہی منتاں وی کریں دی رہی باپے نو سڑیں دی رہی ماں اے بنی کربلا اے بنی کربلا اے بنی کربلا جتنی وری آکھو جتنی وری آکھو جتنی وری یو پڑھدا رواں سارے کرو سارتے ماتم میں تا پڑھدا رواں جت رسول رکدا او در میں ساڑیا ول حسن دی مانو تالیاں نہ ماریا رو کے ہاتھ جوڑیں دی رہی منتاں وی کریں دی رہی بابے نو سڑیں دی رہی ماں حسین دی بخاری صاحب سیدو پیر جی سیدو اور بھی مجمع جتنے سید نے ہاتھ بدی کھلوتا من بول کے جواب دیو منتاں جو کر دی رہی ہے انہا حیا کیتا یا کوئی نہ چاہو پورا مجمع ماتم اللہ ہاتھ بول کے جواب دیو اوہ مر جاواں بین کدے لے جاواں شادیوں منتاں کر دی رہی ہے انہا کیڑا کم کیتا حسد کے لکھ دا پیا ہے پیر مار کے میں در گرایا ہے ہائے ہائے بلدہ تاک زہرا اتے آیا ہے آگ دے ویچ لپٹ گئی تھی رسول دے شولیاں چ سڑ گئی ردا بطول دے جان پہ گوش وارے ہر پسوں ہاں بابا ہاں بابا ہاں بابا وین اگلا بھی کر دینا کس بدل پڑھدا پیا ہاتھ نپو بھائی ہاتھ نپو وین تو میں سنبھال کے اگلے بھی کر دینا سال دی محنت یہ سناوا کازم اس تو وڈے وین اگلا سنو چاہ آدھے جڑے ویلے جھنیو یائی بطول جڑا سیدہ دے حاکر گواہی دے طور تے پیش ہونا چاندے وہ بندہ کرسی سر تے یا چہرے تے ماتم آخری وینی نے رومن لے لوگوں ماتم کرنا لے آدھے جتے دھیاں تے پتران دے سامنے جھنیو یائی بطول آدھے میں کوئی حیا نہ کیتا آدھے دھیاں دے سامنے جڑے ویلے میں ظلم کیتا تے سیدان دے ویڑے دی کیڑی حالت آئی حسن ماں دے زخمانو لکیندہ ہائے ہائے حسین راش لوگ دا ہٹیندہ وال کھول رو دی ای نبی دی زخمی دی ماتم حسین وال کھول رو دی ای نبی دی زخمی دی وال کول رو دی ای نبی دی زخمی دی وال کول رو دی ای نبی دی زخمی بندے آدھن یار راضی گئی ہے امت تو راضی گئی ہے اور میرا علم تے ہاتھے اپنی مسجد دے مولوی تو جا کے سنیا پوچھ لوے ہے کہ بطول راضی گئی ہے کفن دے ویرے ان کیوں آدھی گئی ہے او یا علی ایو میں تے ملت لاوے رات نو جنازہ چاوے قاتلانو بڑے نہ دے مان میرے موک گئے سارے دیوے میری قبر تے پارے کہے شکین باوڑے نہ دیوے ماتم حسین بطول اتنا تا زخمی تھئی علی داروں پڑ گواہ لوگو بطول اتنا تا زخمی تھئی علی داروں پڑ گواہ لوگو بطول اتنا تا زخمی تھئی